جیڑا کوئی پیر وڈی چبل مارے بندے کہندے نے واہ واہ واہ، جیڑا کوئی علامہ تے فہامہ وڈی چبل مارے بندے کہندے نے واہ واہ۔ اہل سنت نو ہن زوال کیوں آ رہی ہے؟ اس دی وجہ یہ ہوئی ہے، میں اپنے آپ نو کدے علماء دے وچ شمار نہیں کیتا، علماء دیاں جتیاں دی خاک دے برابر بھی اسی نہیں ہو سکتے، لیکن میرے کریم آقا علیہ السلام دے غلاموں، علماء اہل سنت نو اے ضرور میں اہل سنت دا ادنا تر ادنا نوکر اور خادم ہون دی حیثیت دے نال عرض کرانگا کہ علماء حقاب تسی ساڈے سراں دے تاج ہو، تہانوں آسے پاسے کسے پاسے بھجن دی ضرورت نہیں ہے، تسی ساڈے نالوں زیادہ علم بھی رکھتے ہو، فکر بھی رکھتے ہو، سوچ رکھتے ہو، تواڈے علم نو اسی دونوں ہتھاں دے نال لکھاں سلام کرنے ہاں، مگر آپس دے وچ انتشار پان دے بجائے تے آسے پاسے بھجن دے نال مسئلے حل نہیں ہوندے۔ آؤ شیخ احمد سرہندی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دے وچ، اس تو بعد آؤ امام احمد رضا رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دے وچ، آپ نے فتاوی رضویہ دی اندر ہر مسئلے دا حل کیتا ہے، جیڑا مسئلہ شیخ احمد سرہندی نے بیان کیتا ہے اس مسئلے دی طرف رجوع کرو، یا اس تو بعد جیڑا فاضل بریلوی نے فتاوی رضویہ دے اندر بیان فرمایا ہے اس دی طرف رجوع کرو۔ سمجھ آئی تے محبت دے نال سبحان اللہ۔ آسے پاسے بھجن دی لوڑ کوئی نہیں میرے کریم آقا دے غلاموں۔